السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ درود شریف دو چار مرتبہ پڑھ لیجئے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا نعمت اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا شفیع المذنبین۔ کوئی زبان خاموش نہ رہے، دو چار مرتبہ پڑھو سارے محبت نہ لو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ عن عائشہ رضی اللہ تعالی عنہا قالت صحابی رسول حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ حاضر ہوئے۔ ہاتھ دے وچ تھال ہے، تھال دے ہوتے انہوں نے کپڑا رکھے ہے، تو حضور دی بارگاہ جا کے سلام پیش کیتا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے غلام، جی آقا، آپ نے فرمایا اے کی لے کے آئے ہیں؟ حضور نے سوال کیتا کہ اے کی لے کے آئے ہیں؟ اس تو پہلے کہ صحابی کوئی اس کا جواب دیندہ یا کوئی کوئی گل کر دے، جدو حضور نے پوچھا اے کی لے کے آئے ہیں، تو اس صحابی نے اس تھال دے اتوں کپڑا ہی اٹھا دیتا، تھال اتوں کپڑا ہی چک دیتا۔ جدو کپڑا اٹھایا تو حضور علیہ السلام نے دیکھا اس تھال دے اندر ایک مچھلی سی، کی تھال دے اندر مچھلی سی۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، اچھا غلامہ مچھلی لے کے آئے ہیں؟ جی حضور۔ آپ نے فرمایا تھے ایک کچی چک لے آندی ہے؟ جی حضور کچی لے آندی۔ فرمایا پکائی نہیں ہوں؟ عرض کی تھی سرکار تھک گیا پکا پکا کے، پک دی ہوئی نہیں۔ آپ نے فرمایا جدو کسی چیز نو پکائیے تو پک جاندی ہے، نہ پکن علی کیڑی گل ہے؟ عرض کی تھی حضور میں تے بڑی کوشش کی تھی یہ پکانے دی، مگر انہوں سیک بھی نہیں لگدا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سیک کیوں نہیں لگدا؟ وہ غلام عرض کردا حضور میں تے پکا پکا تھک گیا، انہوں سیک بھی نہیں لگدا، تے کیوں نہیں لگدا میں یہی تے پوچھن تہاڈی بارگاہ وچ آیا۔ یہی تے پریشانی مینوں کہ سوچدا پیا نو سیک کیوں نہیں لگدا، پکدی کیوں نہیں پئی؟ یہ چیز ہی پوچھن تے تہاڈے واسطے تہاڈی بارگاہ چ آیا کہ سرکار انہوں کیوں نہیں سیک لگدا، کیوں نہیں پکدی؟ اجے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کوئی جواب ارشاد نہیں فرمایا۔ اسے ٹائم جبریل امین حاضر ہو گیا۔ جبریل آ گیا، السلام علیکہ یا رسول اللہ۔ وعلیکم السلام۔ جبریل کیویں آئے ہیں؟ جناب جبریل عرض کر دینے آقا اے تہاڈا غلام تہاڈی بارگاہ وچ مچھلی لے کے آیا ہے اور اس سوال کرنا سے آیا ہے کہ اس مچھلی نو آگ کیوں نہیں لگ دی، سیک کیوں نہیں لگ دا ہے، کیوں نہیں پک رہی؟ آپ نے فرمایا ہاں۔ عرض کی تھی سرکار میں اللہ دی بارگاہ وچوں چل کے تہاڈی بارگاہ وچ آیا، اللہ دا حکم لے کے آیا، آقا اس واسطے آیا کہ تسی اس مچھلی نو ہی پوچھو ہاں انہوں سیک کیوں نہیں پیا لگدا، اس مچھلی نے پوچھو انہوں سیک کیوں نہیں لگدا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اچھا ٹھیک۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مچھلی نے حکم فرمایا، اے مچھلی تینوں سیک کیوں نہیں لگدا؟
کیا شان ہے مصطفیٰ کریم علیہ السلام نے. حضور نے فرمایا مچھلی تینوں سیک کیوں نہیں لگدا؟ تو مچھلی فصیح و بلیغ زبان اچ بولی. عرض کر دیئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار مچھیرے نے دریا وچ جال سٹیا، میں جال دے وچ آ گئی، مچھیرے نے میں نو جال وچوں باہر کڈیا، دکان تے لے آیا، دکان تے لیا کے اس میں رکھ دیتا فروخت کرنے واسطے. سرکار ایک گاہک آیا، اس نے آ کے میں نے اٹھایا تے آقا گاہک کوئی ہور نہیں، اے ہی تہاڈا غلام ہے جڑا تہاڈے سامنے کھلوتا ہے. حضور انہیں میں نے لے کے انہیں شاپر چیا تھیلے بچ پایا میں نے تے لے کے چلدا آ رہا ہے. سرکار یہ چلدا آ رہا سی تے اچھی آواز نالے ٹردا ہوندا ہے تے نالے اچھی آواز نال تہاڈی ذات تے درود و سلام پڑھدا آ رہا سی. حضور تہاڈی ذات تے درود و سلام پڑھدا آ رہا سی. تو آقا جدو اس تہاڈے امتی نے تہاڈی ذات تے پڑھیا نا درود تے اے دے کولو درود سن کے میں بھی تہاڈی ذات تے درود پڑھیا. ایدے کولو درود سن کے میں تہاڈی ذات تے درود پڑھے. تو آقا اس درود پڑھنے دی وجہ تو آقا میرے جسم تے آگ اثر ہی نہیں کر رہی. اس درود دی وجہ تو سرکار میرے جسم تے آگ اثر نہیں کر دی پئی. گرامی قدر حضرات اتھو یہ پتہ لگیا اگر مچھلی ہو کے مصطفیٰ دی ذات تے پڑھے درود تے مچھلی دے جسم تے آگ اثر نہیں کر دی تے جے امتی ہو کے مصطفیٰ دی ذات تے درود پڑھے سوچ جہنم دی آگو دے تے کیویں اثر کر سکتی. اگر یہ چاندی ہو قیامت والے دن اللہ رب العالمین جہنم دی آگ تو سانو بچا کے رکھے محفوظ رکھے تو پھر مل کے سارے با آواز بلند حضور دی بارگاہ چ نذرانہ عقیدت پیش کرو. السلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ. السلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ و اصحابکہ یا نعمت اللہ. اجے بھی کچھ بندے چپ چپ بیٹھے نے، میں انہاں واسطے ایک ہور عرض کرنا روایت توجہ. آج اتھے ہی ساری رات انشاءاللہ سویرے جمعہ پڑھا کے جانا ہے. جمعہ دے اگے ٹائم تھوڑا ہوندہ ہے نا جی. آج تو پھر جمعہ رات شریف رات ہے، صبح جمعہ شریف ہے. نبی پاک صلی اللہ علیہ پتر کٹھے پڑھا دینے آج جمعہ رات میں جمعہ پڑھا دینے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن. آپ دی بارگاہ 4 بندے آ گئے. کتنے بندے بھائی؟ سارے بولیے ذرا کتنے؟ 4. سارے چوانوں منن والے بیٹھے ہیں، بولو کتنے؟ 4 بندے حضور دی بارگاہ چ آ گئے. وہ جڑے 4 آئے نا چواں دے وچوں ایک بندہ ایک پاسے بہ گیا، 3 بندے کٹھے ایک پاسے بہ گئے. سلام پیش کیتا آقا کریم علیہ السلام نے سلام دا جواب ارشاد فرمایا. آقا کریم علیہ السلام نے وہ جڑے 3 بیٹھے سن انہاں ول ویکھ کے فرمایا کیویں آئے ہو بھائی؟ انہاں وچوں ایک بولے آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار اے جڑا تہاڈا غلام ہے نا جڑا ایک پاسے بیٹھا سی او دے والی اشارہ عرض کر دینے آقا اے جڑا تہاڈا غلام ہے نا جی اس تہاڈے غلام نے میرا اونٹ چوری کیتا ہے. تو سرکار میں تہاڈی بارگاہ وچ آیا، اے ساڈا مسئلہ ہے. تے آقا میں اپنے نال 2 گواہ بھی لے کے آیا، اپنے نال 2 شہادتی بھی لے کے آئے. اے میرے نال نے انہیں دن کلو تسی تصدیق کر سکتے ہو. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے جدوں اس بندے دی گل سنی نا تو آپ نے جڑے دے نال سن نہ ویکھ کے فرمایا ہاں بھائی دسو تسی کی کہندے ہو؟ انہاں کہا جی حضور بالکل ٹھیک کہہ رہا ہے، اسی گواہی دینے ہیں کہ اس بندے نے اس بندے دا اونٹ چوری کیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو انہاں 3 بندیاں دی گل سن لئی نا تے حضور نے اپنے اس غلام وال توجہ کی تھی جڑا کلا ایک پاسے بیٹھا سی. حضور نے فرمایا میرے غلامہ اے کی ماجرا ہے، کی کہہ رہے ہیں؟ وہ غلام بولیا عرض کردہ ہے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار پہلی بات تے اے وے اے تے اونٹ دی گل کر دے پہنے نا کہ میں اونٹ چوری کیتا ہے. آقا اونٹ تے حیثیت ہی کوئی نہیں رکھ دا، تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں، بستر جن کا لگا ہوا ہے آقا تیری گلی میں. حضور
یہ اونٹ کی حیثیت رکھتا ہے. لیکن آقا میں اتنی بات ضرور عرض کرنا، آقا اللہ دی عزت دی قسم ہے میں اونٹ چوری نہیں جے کیتا، اونٹ میرا ہے. آقا کریم علیہ السلام فرمایا اچھا تیرے کول کوئی گواہ ہے اس چیز تے؟ غلام عرض کردہ آقا میرے کول ہور تے گواہ کوئی نہیں، البتہ تسی انج کرو ہاں جیڑا اونٹ اے آندے پینے نا بھئی اینا دے تے سرکار تسی مہربانی کرو ہاں اس اونٹ نو ہی بلا کے پوچھ لو کہ او کدھے ہے، اونٹ نو بلا کے فیصلہ کر لو. اچھا یہ تھے بات بڑی قابل توجہ، اس غلام دا عقیدہ کڈا سچا تے سونا سی. او دا یہ عقیدہ نے بھی نبی پاک کیویں بلان گے، کیویں آئے گا، کیویں بولے گا، کیویں سنن گے، کیویں سمجھن گے، اے نہیں. غلام دا عقیدہ ایسی اللہ دے نبی جدو اونٹ نو بلان گے اونٹ آ بھی جائے گا، آقا جو پوچھن گے اونٹ دس بھی دے گا، جو دسے گا آقا سمجھ بھی جان گے. عرض کردہ دور تسی اونٹ نو بلا لو. آپ نے فرمایا ٹھیک ہے. اونٹ آ گیا، وہ جا کے حضور دا غلام جڑا سی نا جدے تے الزام لگا سی ہو گیا، آپ نے کرو اونٹ لے آ کے سرکار دی برکت. حضور پوچھو. آقا کریم علیہ السلام نے اونٹ ول ویکھ کے فرمایا اے اونٹ پہلے اے دس میں کون ہاں، میرے بارے دس میں کون ہاں. اونٹ بول کے عرض کردہ آقا میں گواہی دینا اللہ وحدہ لا شریک ہے، تسی اللہ دے سچے رسول ہو. تے آپ نے فرمایا اے میرے کو 4 بندے آئے نے تے تیرے بارے چاہ گل کر دے پہنے تے تو دس تو کدھے ہیں. اونٹ بول کے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اینا تینہ بندیاں دی گل تے اعتبار نہ کرنا، اے تینے منافق نے، میرا اصل مالک آ جڑا اس پاسے بیٹھا ہے، اے جڑا ایک سائٹ تے میرا غلام بیٹھے تھوڑا غلام بیٹھے اے میرا اصل مالک ہے. اے تینے بندے منافق نے صلاح کر کے آئے سن کے تھوڑے غلاموں تے چوری دا الزام لگوا کے او دا ہاتھ کٹوا دئیے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں اس اونٹ دا ایک جملہ سنیا نا کہ آقا کریم علیہ السلام نے انج اپنے غلام وال ویکھیا، ویکھ کے فرمایا غلامہ جی آقا. آپ نے فرمایا او میرے غلامہ ایت دس کیڑا عمل کرنا ہے کہ اونٹ بھی تیری ہوئی گواہی دیتی ہے، کیڑا عمل کرنا ہے کہ اونٹ بھی تیری گواہی دے رہا ہے. او کو غلام عرض کردہ آقا ایت فرماؤ اونٹ نے دسیا کی ہے. آپ نے فرمایا اونٹ اے جملے بولے نے، فرمایا دس تو عمل کیڑا کرنا ہے. غلام عرض کردہ سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار کو لمبے چوڑے وظیفے میں نہیں یاد، نمازیں بھی پڑھ دینے میں بھی پڑھنا، روزے بھی رکھ دینے میں بھی رکھنا، حج اے بھی کر دینے میں بھی کرنا. آپ نے فرمایا کوئی ہور عمل؟ عرض کی تھی سرکار ہور تے کوئی لمبے چوڑے وظیفے میں یاد نہیں، اتنی بات ضرور ہے سرکار اٹھ دیاں بہن دیاں چل دیاں پھر دیاں سرکار تو آڑی ذات تے درود و سلام ہی پڑھ دا رہنا، تو آڑی ذات تے درود و سلام پڑھنا. تو مصطفیٰ کریم علیہ السلام نے کی فرمایا؟ آپ نے فرمایا غلامہ جویں درود پڑھ دا رہے ہیں، جویں درود پڑھ دا رہے ہیں، فرمایا جویں اس درود پڑھنے دی برکت دنال آج ایتھے بری ہو گئے نا، اگر تو درود ایویں پڑھ دا رہا کل محشر دے میدان چ بھی اللہ تے انہوں نجات عطا فرما چڑھے. میرا خیال ہے اجے بھی موڈ بنے ہیں درود شریف پڑھن تے کہ کوئی نہ؟ جے موڈ بن گیا تو پھر کو پڑھو 4-5 باری درود شریف. صلاۃ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. اچھی پڑھنا ہے درود شریف، ہولی ہولی نہیں پڑھنا، اچھی آواز دینا. اللہ صلاۃ علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا نعمت اللہ. ذکر علی دا ذکر علی دا سناون والے، ذکر علی دا سناون والے چنگے لگ دے نے، ذکر علی دا سناون والے سب مل کے بولو ذرا، ذکر نبی دا سناون والے چنگے لگ دے نے.
حب علی دی رکھن والے حب علی دی رکھن والے چنگے لگ دے سب مل کے آکھو حب نبی دی رکھن والے حب نبی دی رکھن والے چنگے ماشاءاللہ آج کرنا ہے ذکر علی تے سو کے نہیں کرنا جا کے کرنا ہے مل کے ذرا ہاتھ بلند کر کے آکھو ذکر علی دا سناون والے ذکر علی دا چنگے لگ دے نے حب علی دی رکھن والے حب علی دی رکھن والے چنگے اور رات سفر دی اپنی تھاویں رات سفر دی اپنی تھاویں نبی نے آپ سوایا ہے نبی دی تھاں تے سوون والے نبی دی تھاں تے سوون والے چنگے نبی دی تھاں تے سوون والے نبی دی تھاں تے سوون والے چنگے اور توجہ من کن تو مولا ڈاکٹر صاحب من کن تو مولا مک گیا رولا میرے شیخ طریقت حضرت قبلہ پیر سید عظمت علی شاہ صاحب بخاری المعروف قبلہ چانجی سرکار سجادہ نشین آستانہ لیا مقدسہ حضرت کیلیاں والا شریف آپ دے لخت جگر نور نظر حضرت پیر سید سجاد حیدر شاہ صاحب بخاری دامت برکاتم العالیہ خلیفہ مجاد آستانہ لیا شرک پور شریف وآستانہ لیا حضرت کیلیاں والا شریف آپ نے ایک کلام لکھیا بڑا مزے دا شعر ہے کہندے نے من کن تو مولا مک گیا رولا آپ نبی فرمایا من کن تو مولا مک گیا رولا من کن تو مولا سب بولو من کن تو اے جملے اے لفظوں نے جڑے حضور دی زبانی چو نکلے ہوئے نے تو بس سنت سمجھ کے پڑھ لو من کن تو مولا مک گیا مکیا پیا رولا من کن تو مولا مک گیا رولا آپ نبی فرمایا مولا نو مولا منن والے مولا نو مولا منن والے چنگے لگ دینے مولا نو مولا منن والے مولا نو مولا منن والے چنگے حیدر نو وی رکھ تو نوکر سید سجاد حیدر اپنا تخلص وچ لکھ رہے ہیں حیدر تو مراد سید سجاد حیدر صاحب حیدر نو وی رکھ تو نوکر علی دیاں غلاماں وچ حیدر نو وی
رکھ تو نوکر حیدر نووی رکھ تو نوکر علی دیاں غلاماں وچ علی دی غلامی رکھن والے علی دی غلامی رکھن والے چنگے لگدے نے علی دی غلامی رکھن والے چنگے لگدے نے ذکر علی دا سناون والے ذکر اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو آج دی عظیم الشان محفل پاک بسلسلہ ذکر علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم انعقاد پذیر ہے جس کے اندر میں اور تسی سب حاضر ہیں دعا ہے اللہ رب العالمین بھائی عاطف عباس ڈھلو صاحب نے جس عقیدت و محبت نال محفل پاک دا اہتمام فرمایا ہے اللہ انہاں دی کاوش نو قبول فرما کے انہاں واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے گرامی قدر حضرات میں تھوڑے سامنے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک ارشاد گرامی حضور دی حدیث مبارکہ پڑھنے دی سعادت حاصل کی تھی. یہ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانوں میں نو سن سنا کے سمجھ کے اس تے اتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے. ام المومنین سیدہ طیبہ طاہرہ صدیق باپ دی صدیقہ بیٹی جس نو اماں جی عائشہ صدیقہ دے نال محبت ہے او بولے ضرور سبحان اللہ. عتیق باپ دی عتیقہ بیٹی محدثہ امت فقیہ امت حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ اس حدیث پاک دی راویان ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذکر علی عبادہ او کما قال علیہ السلام. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا علی دا ذکر کرنا عبادت ہے. علی دا ذکر کرنا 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 کی دا ذکر کرنا عبادت ہے. ماشاءاللہ کی دا ذکر کرنا عبادت ہے. علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دا تنقیدن نہیں کہنا چاہتا. تنقید کرنا میرا کسی دے ہوتے میرا مزاج ہی نہیں پروگرام ہی نہیں. کسی تے اٹیک کرنا کیچڑ اچھالنا ہٹ کرنا کسی تے یہ عقیدہ مشن پروگرام نہیں. اصلاح دعوت ضرور دیاں گا شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات. اس حدیث وچ عظمت کی دی دسی گئی ہے. کی دی عظمت دسی گئی علی المرتضی دی رضی اللہ تعالی عنہ دی.
حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت عزت شان مقام بیان کیتا گیا اس حدیث ہے. یہ بیان حضرت علی دا ہے, شان ہونا دیئے, عظمت ہونا دیئے. یہ الفاظ نکلے مصطفیٰ دی زبان مقدس چونے تے اگے اے روایت کائنات والے نو جنہیں دسیے او دا نام اماں جی عائشہ صدیقہ ہے. مثال ایک دے دینا تاکہ ہر بندہ گل آسانی نال سمجھ سکے. خدا نہ خواستہ میری تے ڈاکٹر صاحب دی کو انبن ہو جائے, خدا نہ خواستہ, دعا کرو اللہ نہ کرے, چپ ہو, خدا نہ کرے ایسا ہو جائے. مثال دینے لگا تاکہ ہر بندہ آسانی نہ سمجھ سکے. میری تے نہ دی کو انبن ہو جائے, اسی دووے مخالف ہو بھی ایک دوسرے دے. بھائی محمد بوٹا صاحب انہاں دے کول میں بیٹھا ہوں, میں انہاں دے کول بیٹھا ہوں, اے ڈاکٹر صاحب دے بارے دسن یار ڈاکٹر بڑا چنگا بندہ ہے, بہت اچھا بندہ ہے, بہت نائس آدمی ہے. رات نو جننے وجہ بھی جا کے بھوا کھڑکایا نا تے دروازہ کھول کے اس دوائی لین واسطے آئے ہیں, انہیں سانو میڈیسن دیتی, بہت اچھا بندہ ہے. انہیں ان گل کی تھی میرے نال, میں جب کہ ڈاکٹر صاحب دا ہے ہی دشمن ہاں, انہاں دا مخالف ہاں, اپنی ایمانداری دسے میں اگے انہاں دا مخالف ہاں. اے میرے سامنے انہاں دی کو عظمت دی گل, انہاں دی شان دی عزت دی گل کرن تے کیا میں جڑا انہاں دا دشمن ہے انہاں دی شان دی گل میں کسے نو دساں گا؟ بولو صحیح. میں تے ہی آکھنا ہے دے ورگا حضرت بندہ ہی کوئی نہیں, کیونکہ میں مخالف جو ہے انہاں دا. شان کدی نہیں بیان کرانگا, عزت کدی نہیں نہ دی بیان کرانگا, عظمت شان مقام رفت بلندی کدی نہیں نہ دی بیان کرانگا, کیونکہ میں نہ دا مخالف ہاں. تنقیدن نہیں کہنا چاہتا, اصلاحن کہنا چاہنا. جڑے لوگ اماں جی عائشہ صدیقہ دے حضرت علی دے بارے جو زبانیں تان استعمال کر دینے معاذ اللہ ثم معاذ اللہ, اے اونا دے مخالف او اینا دے مخالف. میں کیا اگر اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی مخالف ہوندیاں تے سرکار نے جدوں اے جملے ارشاد فرمائے سن کہ علی دا ذکر کرنا عبادت ہے, کہ جدوں شان علی دی بیان مصطفیٰ کی تھی چاہی دا سی عائشہ چپ کر جاندیاں, کسے نو نہ دس دیاں, پر عائشہ صدیقہ نے اے گل جڑی مصطفیٰ کریم کولوں سنی اپنے تک ہی نہیں رکھی بلکہ اے گل امت دے وچ بیان کی تھی. اوے علی دا ذکر کریا کرو, کیوں فرمایا مصطفیٰ نے فرمایا علی دا ذکر کرنا بھی رب دی عبادت شمار کیتا جا رہا. انہاں دا ذکر کرو, کیوں فرمایا مصطفیٰ کریم علیہ السلام نے بیان فرمایا. حضور نے فرمایا علی دا ذکر کرنا, سارے بولیے علی دا ذکر کرنا, اللہ اکبر. پھر بولیے علی المرتضیٰ دا ذکر کرنا, ذکر علی کرنا عبادت ہے. سنو ابن عساکر جلد نمبر 42 صفحہ نمبر 350 دے ہوتے یہ روایت موجود ہے, امام ابن عساکر نے لکھیا. اصل اس کتاب دا نام ہے تاریخ مدینہ دمشق, ویسے لکھن والے امام ابن عساکر نے اس حوالے نال وہ نام آپ دا استعمال کیتا جاندہ. ابن عساکر کیا دیتا جاندہ ہے نام اس کتاب دا تاریخ مدینہ دمشق, ایدی جلد نمبر 42. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دی راویہ بھی حضرت عائشہ نے. حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے ایک دن میں گھر وچ بیٹھی سا تو اچانک میرے ابا جی ابو بکر صدیق آ گئے. اے نہیں محبت نہ بولیے ذرا سبحان اللہ. ابتدائی عشق ہے روتا ہے کیا, آگے آگے دیکھیے ہوتا ہے کیا. آج صرف حدیث مصطفیٰ کریم دی بیان کیتی جائے گی, آخر تے جا کے رب دا قرآن پڑھیا جائے گا. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ گھر دے وچ تشریف لے آئے اماں جی عائشہ صدیقہ دے گھر. حضرت ابو بکر صدیق جدو آ کے گھر وچ بیٹھے نا
اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دیا نے ابا حضور میں ایک گل پوچھنا چاہنی ہوں. آپ نے فرمایا بیٹی کیڑی گل ہے دس. تو سننا ہوں اما جی عائشہ صدیقہ دا سوال تے ابو بکر صدیق دا جواب. نہ اینجا نہیں بھئی بڑی مہربانی محبت نہ بولیے در ایک بڑی سبحان اللہ. ام المومنین کائنات دے مومنہ دی ماں سارے مومنہ دی سارے بولیے سارے مومنہ دی میں نہیں کہیں دا اللہ دا قرآن کہیں دے. اللہ کریم نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم. قرآن سن کے ہاتھ بلند کر کے بولو ذرا سبحان اللہ. اللہ کریم نے فرمایا اے نبی میرا اے مومنہ دیاں جانا دا بھی مالک ہے کہ نبی دیاں بیویاں سارے ایمان والیاں دیاں ماں نے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے ابا جی دی بارگاہ چرد کر دیاں نے اے ابا حضور ایک گل پوچھنا چاہنی ہاں. فرمایا ہاں بیٹی عائشہ پوچھ کیڑی گل پوچھنا چاہنی ہے. اما جی عائشہ صدیقہ کر دیاں نے ابا حضور اے پوچھنا اے چاہنی ہاں کہ میں اکثریت نہ تھانوں ویکھے جدوں میرے گھر دی اندر ابا جی تسی بھی آندی ہو تے حضرت سیدنا علی المرتضی شیر خدا بھی آندے نے. ابا جی میں بارہا اپنی اکھاں نال منظر تکیا ہے کہ جدوں ساڈے گھر دی اندر علی المرتضی آندے نے تے ابا جی میں ویکھیا اے تسی ٹک ٹکی لا کے علی دا چہرہ ہی ویکھدے رہندے ہو. ابا جی میں بیکھی آئے ہوئے تسی ٹک ٹکی لگا کے ابو بکر صدیق نو حضرت عائشہ عرض کر دیا پہیاں نے. ابا جی میں تکی آئے ہوئے تسی حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ دا چہرہ تکی جاندے ہو آپ دا چہرہ ہی بیکھی جاندے ہو. ابا جی ادھی کی وجہ ہے امام ابن عساکر نے جلد نمبر 42 صفحہ نمبر 350 او دے اتے اس روایت نو درج کیتا. فرمانے نے حضرت ابو بکر صدیق بولے آپ نے فرمایا بیٹی سن لے مینوں بھی پوچھنی ہے کہ میں کیوں علی دا چہرہ اینا ویکھنا وا یہ دی وجہ کی ابا جی دسو نا ایسے واتے تے پوچھیا ہے. ابا جی تسی دسو یہ تسی بار بار اکثریت دے نال کثرت دے نال کیوں علی دا چہرہ ویکھ دیو. حضرت ابو بکر صدیق نے فرمایا بیٹی سن لے فرمایا سمیتو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول النظر الى وجہ علی عبادہ. فرمایا بیٹی ادھی بجائے وے کہ میں اینا کنہ دے نال اپنے آقا دی زبان مقدس چوں سنے آسی کہ میرے نبی نے فرمایا سی او لوگو میرے علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے. اے میرے غلاموں علی دا چہرہ دیکھنا بھی عبادت ہون. توجہ نہ سماعت کرنا جڑی گل میں عرض کرنا چاہنا حضرت عائشہ صدیقہ نے یہ گل سنی اپنے ابا جی دے کولوں. ابو بکر صدیق نے یہ گل سنی مصطفیٰ کریم دے کولوں. اے میں لڑائی بیان کرنے والا نہیں ہوں میں تے نبی دے یاراں دیاں محبتاں بیان کرنے والا. اگر ابو بکر صدیق علی دے دشمن ہوندے اگر علی ابو بکر دے دشمن ہوندے کدی صدیق اکبر حضرت علی دی شان تے مقام والی گل کدی اپنی بیٹی نو نہ دس دے. اگر عائشہ علی المرتضی دی دشمن ہوندیاں تے کدی اے گل اگے امت وچ نہ پھیلاندیاں بلکہ سجنا انہاں دا اے گل بیان کرنا اس گل تے بیان دلیل کائنات والےو اے نبی دے سارے غلام ایک دوجے دے دشمن نہیں سن بلکہ سارے ایک دوسرے نال محبت کرنے والے سن. علی المرتضی دے متعلق ابو بکر صدیق نے فرمایا بیٹی اس واسطے علی دا چہرہ ویکھدا رہنا وا کیونکہ مصطفیٰ نے فرمایا ہے علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے. علی دا چہرہ ویکھنا بھی عبادت کعبے ول ویکھنا بھی عبادت
بولو بولو سبحان اللہ، پھر مچل کے بولو ذرا سبحان اللہ۔ کعبے ول ویکھنا عبادت، قرآن نو ویکھنا عبادت، ماں باپ دا چہرہ ویکھنا عبادت۔ اور حضرت عبداللہ ابن عباس فرماندے نے ایسا بندہ جڑا سنت دی، ایسا بندہ جڑا سنت دی دعوت دیندا ہوے تے بدعتاں تو روکدا ہوے، ایسے بندے دا چہرہ ویکھنا بھی عبادت ہے، ایسے بندے دا چہرہ ویکھنا بھی عبادت۔ پھر جملہ رپیٹ کرنا چاہنا، کعبے نو ویکھنا عبادت، قرآن نو ویکھنا عبادت، ماں باپ دا چہرہ ویکھنا عبادت، سنتاں دی ترویج کرنے والا تے بدعتاں تو ڈکن والے بندے دی زیارت کرنا، اے بھی عبادت ہے۔ پر مصطفیٰ کریم نے جتھے ساریاں عبادتاں دا ذکر کیتا، فرمایا غلامو کعبہ ویکھنا عبادت، ماں باپ دا چہرہ ویکھنا عبادت، قرآن نو ویکھنا عبادت ہے، کہ نال نال اے بھی سن لو اے میرے ویر علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے۔ پھر میں کیوں نہ آکھاں کعبے وچ ولادت ہے دردی، مسجد وچ شہادت ہے دردی جی، مسجد وچ شہادت ہے دردی، فرمان ہے کملی والدہ، فرمان ہے کملی والدہ، ہے دید عبادت ہے دردی۔ جدا جدا عقیدہ تے ایمان ہے، ہاتھ چوکے ذرا سینے دا ٹل لا کے آکھے ہے دید عبادت۔ سارا شعر نہیں پڑھ سکتے تے حیدر دی ملک کی آخ لو، ہے دید عبادت دی جی، ہے دید عبادت، سارے بولو ہے دید عبادت درد جی، ہے دید عبادت۔ علی المرتضیٰ دے چہرے والوں ویکھنا بھی عبادت، علی دا ذکر کرنا بھی عبادت۔ سنیاں تینوں مبارک ہوئے، تو بخل نہیں کردا، تو جدو ابو بکر دا ذکر آئے تاوی ڈنکے دی چوٹ تے بیان کرنے، عمر دا ذکر آئے تاوی ڈنکے دی چوٹ تے بیان کرنے، عثمان غنی دا ذکر آئے تاوی ڈنکے دی چوٹ تے بیان کرنے، کہ جدو نبی دے ویر علی دا ذکر آوے اودوں وی گج وج کے بیان کرنا ہے دید عبادت ہے درد جی، ہے دید عبادت۔ سن ذرا آقا کریم دا ارشاد گرامی، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ابن عساکر دے اندر، امام ابن عساکر نے اس روایت نو بیان کیتا، جلد نمبر 42 صفحہ نمبر 244۔ بولیے بولیے محبت نہ سبحان اللہ۔ حوالہ میں نال دینا جا رہے ہیں، وجائے کہ کئی آج کل کئی پلمبر قسم دے انجینئر، پلمبر قسم دے انجینئر اپنی بیٹھے کے جب کے سیدھے سادے مسلمانانوں ورگلاندے نے، وہ جی اے کتھے لکھیا، کسے پاسے نہیں لکھیا، کسے پاسے روایت ہی نہیں۔ حوالہ دے چکے ہیں امام ابن عساکر دی کتاب تاریخ مدینہ دمشق، جلد نمبر 42 صفحہ نمبر 244۔ اس حدیث پاک دے راوی حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے سننا درہ حدیث پاک دی الفاظ، ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، علی بن ابی طالب یظہر فی الجنت کا کوکب الصبح لأہل الدنیا او کما قال علیہ السلام۔
مصطفیٰ کریم علیہ السلام دے غلام انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے مصطفیٰ کریم علیہ السلام فرمایا علی بن ابی طالب یظہر فی الجنہ فرمایا علی المرتضی جنت وچ انج چمکن گے علی المرتضی علی بن ابی طالب یظہر فی الجنہ کا کوکب الصبح لأہل الدنیا فرمایا علی جنت وچ انج چمکا مارے گا جی میں صبح دا ستارہ دنیا وچ چمکا مار دائے اے فرمان میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضور نے فرمایا علی جنت وچ انج چمکا مارے گا جی میں دنیا دا ستارہ صبح دے ٹائم چمکا مار دے جدو صبح بندہ اٹھ دے ہر بندہ بیخ لیں دے او سویر دا تارا چڑھ گیا سرگی دا تارا چڑھ گیا میں کیا پھر انجی کہہ سکنا ونا کہ جدو جنتی چ جان گے علی والوے کیا کھنگے کیا بات ہے علی دے تارے دی او بیکھو کیا علی دا چہرہ چمک دا پہ آئے کہ میں ایسے باتے آنا ہوں ناوا اور اگر جنت وچ تارے دیاں چمکاں بیکھنیاں نہیں اے دنیا وچ علی نال پیار کر لے دنیا وچ علی نال پیار کرے گا اے دنیا بھی تیری چمک جائے گی قبر حشر بھی تیری چمک جائے آدھر اگے ہور آقا کریم دا ارشاد گرامی سماعت کر اپنے کولوں گلنی حدیث پاک مصطفیٰ کریم علیہ السلام دا ارشاد گرامی ان ابن عباس رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حب علی ابن ابی طالب یأکل الذنوب کما تأکل النار الحطب او کما قال علیہ السلام حضرت عبداللہ ابن عباس فرمانے نے لوگو نبی پاک علیہ السلام نے فرمایا حضور نے فرمایا لوگو علی دی محبت توجہ حضور نے فرمایا غلامو علی دی محبت میری طرف توجہ کرنا ذرا بولو سبحان اللہ جملہ بڑا قیمتی جزایا نہ کرنا حضور نے فرمایا لوگو علی دی محبت سارے بولو ذرا علی دی محبت پھر بولو ذرا علی دی گوڑیاں تو ہاتھ لاؤ چوکڑیاں مار کے بوو کیڑا کسی آلوان جو تھانو کھاٹا پہ ہے چوکڑیاں مار کے گوڑیاں تو ہاتھ لا کے ہاتھ چوکے ذرا آکھو علی دی محبت حضور فرمایا میرے غلاموں علی دی محبت فرمایا گناہانو انج کھا جاندی ہے علی دی محبت گناہانو انج کھا چھڑ دی ہے مقصد کی فرمایا بندے دے دل وچ علی دی محبت ہوئے کہ بندے دے گناہ انج مک جاندے نے جی میں آگ لکڑی نو مکا چھڑ دی ہے فرمایا علی المرتضی دی محبت فرمایا انج گناہانو مکائے گی جی میں آگ لکڑی نو مکا چھڑ دی جی میں آگ سارے بولو درہ جی میں آگ لکڑی نو مکا چھڑ دی اے شان علی بازبان مصطفیٰ بولیے سبحان اللہ اور سنو آقا کریم دا ارشاد گرامی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضرت ام سلمہ اس حدیث پاک دی راویان السبعین فی فضائل امیر المؤمنین علی ابن ابی طالب سبا نمبر 84 ایدج آقا کریم علیہ السلام دا فرمان اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانین ان ام سلمہ رضی اللہ تعالی عنہ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم القرآن مع علی و علی مع القرآن او کما قال علیہ السلام حضور نے فرمایا غلاموں قرآن علی دے نالے
قرآن اللہ شکر ہے یا اللہ شکر ہے ماشاء اللہ پاک جزائے خیر دے وے بیٹھے نے تے اللہ تینوں ایسے سال مدینے لے جائے جنہیں مولوی دا ویسا کڑا ہے باقی تے چیک کرنا سے آئے رہے کنی کو دیر کڑ دے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرمایا القرآن ما علی فرمایا قرآن علی دے نال نہیں بولے ذرا فرمایا قرآن علی دے نال علی قرآن دے نال علی قرآن دے نال قرآن علی دے نال آقا نے فرمایا ایک کدی بھی جدا نہیں ہونگے ایسے نال نہ رہے فرمایا قرآن علی دے نال علی بولیے قرآن علی دے نال علی قرآن دے نال ایسا نال رہے علی تے قرآن ایسا نال رہے کتاباں پڑھو علماء نے لکھیا فرماندے نے ایسا قرآن علی دے نال تے علی قرآن دے نال آپ ہر ٹائم رب دے قرآن دی تلاوت کر دے ہوندے سن کہ کیفیت دی سی ادھر جدوں اپنے گھوڑے دے پہن دی واری ہوندی سی اپنا پیر چک کے رکاب وچ رکھ دے سن پہلا پیر رکاب وچ آوندا ہے اگوں دوسرا پیر دوسری رکاب تے جان تو پہلے علی سارا قرآن پڑھ چھڑ دے رہے علماء نے ایک بڑا نفیس جملہ لکھیا فرماندے نے اگر بندہ قرآن انج پڑھن لگے تو کدی بھی نہیں پڑھیا جا سکتا ادھروں پیر چک کے ادھر 1 منٹ یا 1.5 منٹ لگدا ہے انج کیویں ہو سکتا ہے علماء فرماندے نے صرف علی دی زبان ہی نہیں سی پڑھدی بلکہ جدوں علی قدم چک کے دوجے پاسے رکھدا سی علی دا وال علی دا انگ رب دا قرآن پڑھدا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم کیا عظمت ہے کیا شان ہے سیدہ عائشہ صدیقہ فرمانیاں حضرت عائشہ صدیقہ میں کیا علی دے فضیلتاں تے من دیو بیلیو علی دے فضائل بیل چک من دیو بیان بھی کر دیو کدی اونا نو بھی منو جنہ علی دیاں فضیلتاں لوکاں تک پچائیاں نے جنہ مولا علی شیر خدا دے فضائل لوکانو دسے نے کہ اے جملہ سرکار فرمایا اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن میں اپنے گھر وچ بیٹھی جا علی المرتضی آ گئے نہیں بولے سارے پیار نہ بولو سبحان اللہ اے سارے ذکر علی سننے واسطے آئیں اگرچہ اشتہار نہیں لگے بینر نہیں لگے اگرچہ اسی اشتہاری نہیں پھر بھی ذکر علی سننے واسطے آئے ہو سن اما جی عائشہ صدیقہ فرمانیاں نے بیڑا میرا سی نبی پاک علیہ السلام بھی تشریف فرما سن گھر دے اندر جا علی المرتضی آ گئے فرماندیاں نے جدوں حضرت علی المرتضی آئے تو نبی کریم علیہ السلام نے فرمایا فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یا عائشہ ھذا سید العرب حضور نے فرمایا عائشہ ھذا سید العرب فرمایا عائشہ اے عرب دا سردار ہے سید العرب سید العرب عرب دا سردار ہے آپ فرمانیاں نے میں عرض کی تھی آقا سرکار اسی فرما رہے ہو ھذا سید العرب اے علی عرب دا سردار ہے آقا تسی عرب دے سردار نہیں ہو آقا کریم علیہ السلام نے فرمایا قالا فرمایا اے عائشہ انا سید ولد آدم فرمایا عائشہ علی عرب دا سردار ہے میں پوری نسل آدم دا سردار علی سید العرب ہے انا سید ولد آدم فرمایا میں پوری آدم علیہ السلام دی اولاد دا سردار
ابن عساکر نے جلد 42 صفحہ نمبر 304 تے اس روایت نو درج فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں آقا کریم علیہ السلام دے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پاک سننا درا حدیث پاک دے راوی حضرت سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ ابن عساکر جلد نمبر 42 صفحہ نمبر 319 اس بابے نے کمال کی تھی جو خدا دی قسم ہے ابن عساکر پوری جلد اتنی موٹی ساری عربی اور آقا کریم علیہ السلام دے سارے فرمانے نہ درج کیتے ہیں حضور علیہ السلام نے علی المرتضیٰ دے بارے کی کچھ فرمایا سننا ذرا تھکے تے نہیں نا اجے تے میں 2-4 بیان کیتی ہیں نا جتے اگے بڑیاں حدیثاں ہونیاں تو 25-30 حدیثاں ہونیاں نے پھر اس تو بعد قرآن پاک انشاءاللہ آج پڑھا ہولی ہولی نہیں محبت نہ بولیے ذرا سبحان اللہ اے بھی دعا کرو اللہ پاک نظر دا میرا معاملہ نہ کافی ویک ہوندا جا رہا ہے اے انہیں تے پئی مینوں صحیح طریقے نال لفظ نہیں میں اس واسطے انہوں کتاب نو ان کر کے چکنا کہ مینوں لفظ صحیح طریقے نال نظر آ جان دعا فرماؤ اللہ پاک اینو سلامت رکھے میں ساری رات یقین کرو مطالعہ کرنے والا بندہ عشاء دی نماز پڑھ کے صبح فجر تک مطالعہ بیٹھا رہنا مطالعہ کردا رہنا تو انہوں شاید یہ سمجھ لگی راتی 1 گھنٹہ پڑھیا تو مولوی آ کے صبح بیان نہیں جمعہ شریف دا بیان پورا ہفتہ سٹڈی تے الحمدللہ لگتا پورا ہفتہ سٹڈی کری دی اللہ پاک اس ذوق وچ برکتاں وسعتاں عطا فرمائے تے اللہ تھانوں بھی کتاباں پڑھن دی توفیق دے اے جڑے ناول ڈائجسٹ پڑھ دے نا سال اے چھڈ کے کدی کوئی اسلامی بکس بھی پڑھیا کرو انشاءاللہ اگلے جمعے ایک آ رہی ہے کتاب اس جمعہ شریف والے دن ایک تے ہے نا نیکسٹ جمعہ انہوں نے وعدہ تے انہوں نے پہلے سی لیکن تھوڑا جا وہ کتاب بائنڈنگ کرنے وہ بنانے تھوڑی جی دیر ہو گئی وہ انشاءاللہ ہفتے والے دن میں نے ملنی ایک میں کتاب چھوٹی جی لکھی ہے خواب میں زیارت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم خواب میں زیارت مصطفیٰ آقا کریم علیہ السلام دی خواب دے اندر جنہیں زیارت کی تھی ہے کہ آقا کریم نے خواب دے اندر کیویں کرم نوازیاں فرمائیاں انشاءاللہ یہ بیان بھی کریں گے تھوڑے تک اور میں اظہار تشکر بھی پیش کرنا چاہنا اس حوالے نال میرے دوست نے بھائی طاہر صاحب طاہر رزاق صاحب اور بھائی علی رضا صاحب ڈھلو انہوں نے ماشاءاللہ وہ سارا خرچہ انہوں نے خود فولڈ کیتا ہے سارا خرچہ کہ وہ کتاب ساری دی ساری چھپوائی ہے انہوں نے تو میں انہوں نے کیا سی جی میرا ایک ذوق ہے کتاباں لکھن اور الحمدللہ ایک کتاب اس جمعہ شریف تک انشاءاللہ مسجد جائے گی تے محرم دے اینڈ تے یا سفر دے ابتدا دے اندر دوسری کتاب میری آ رہی ہے جدا نام ہے حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اور ایک تیسری نال شروع کیتی ہے شب برات دے حوالے دے نال اور چوتھی ایک نال شروع کیتی ہے علم غیب مصطفیٰ تے اور 5ویں کتاب جڑی ہے وہ عراق دے حوالے نالے عراق دے اندر جتنے مزارات نے انہاں مزارات والے بزرگاں دے کچھ احوال میں درج کیتے نے وہ تقریباً 250-300 صفحات تے کتاب دعا کرو اللہ ذوق نو سلامت رکھے بس یہ سلسلہ چلدا رہے حضرت سیدنا جابر بن عبداللہ فرمانے نے سبحان اللہ بولیے پیار نال سارے سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے اسی نبی کریم علیہ السلام دے نال ایک انصاری صحابیہ انہاں دے باغ بھی چلے گئے فرمانے نے اگے سرکار سن پیچھے میں اگے آقا جا رہے ہیں میں سرکار دے پیچھے چلدا جا رہے ہیں صحابیہ دے جدو باغ وچ پہنچے جا کے سرکار بھی بہ گئے کہنے نے میں بھی بہ گیا فرمانے نے تھوڑی دیر تو بعد نبیاں دے امام نے فرمایا آقا کریم علیہ السلام نے فرمایا میرے غلاموں انہیں تھوڑی دیر بعد اس دروازے وچوں ایک جنتی بندہ آنے والا ہے اس دروازے وچوں ایک جنتی بندہ داخل ہونے والا ہے حضرت جابر بن عبداللہ انصاری فرمانے نے میں منتظر رہا ویکھاں تے صحیح کیڑا جنتی آندا ہے حضور نے جدے بارے وچ فرمایا کہ تھوڑی دیر تو بعد ایک جنتی بندہ اندر آنے والا ہے فرمانے نے تھوڑی دیر بعد باہروں آواز آئی دستک دیتی فرمانے نے میں سرکار والو ویکھیا فرمایا جا پتہ کر کون ہے فرمانے نے جدوں میں دروازہ کھولیا تے ویکھنا کی نقش بندیاں دے تاجدار سیدنا صدیق اکبر آئے ہوئے میں صدیق اکبر نو عرض کی تھی جناب مبارک ہوئے
مبارک ہوئے نبیان دے امام نے تھوڑے بارے چھے جملہ فرمائے فرماندے نے ابو بکر صدیق آکے بے گئے تھوڑی دیر گزری حضور نے فرمایا میرے غلاموں ہون پھر ایک جنتی بندہ آن والا جے اے ہون پھر ایک جنتی بندہ آن والا فرماندے نے سرکار فرمایا پھر باروں آواز کہندے نے میں جدو بار گیا جا کے دروازہ کھولے تو میں ویکھیا دروازے دے کول بار والے پاسے او بندہ کھلوتا ہے جنہوں میرے نبی نے رب کو مانگ کے لیا ہویا ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ بار کھڑے نے کہنے نے میں عرض کی تھی جناب مبارک ہوئے نبیاں دے امام نے اے بشارت دیتی جے فرمانے نے ابو بکر صدیق بھی اندر حضرت عمر بھی آکے بے گئے فرمانے نے تھوڑی دیر بعد حضور نے فرمایا غلاموں اللہ پر ہون ایک اور جنتی آن والا جے ایک اور جنتی آن والا حدیث پاک دے لفظ سنو گے تو تڑپ جاؤ گے حضور نے کیسی محبت فرمائی آقا کریم نے فرمایا میرے غلاموں اے ہون ایک جنتی بندہ آن والا ہے فرماندے نے حجے سرکار فرمایا بارو دروازے تے دستک ہوئی سرکار نے فرمایا جا فرماندے نے میں اٹھن لگا ہاں کہ نبی پاک نے انج ہاتھ چک لے ہاتھ چک کے عرض کی تھی اللہم ان شیط جعلتہ علیہ یا اللہ اے مولا اللہم ان شیط جعلتہ علیہ یا اللہ جے تو چاہیں تے آن والے نو علی ہی بنا چھڑ یا اللہ آن والے نو علی بنا چھڑ فرمانے نے سرکار فرمایا میں دروازے تے جدو گیا جا کے دروازہ کھولیا ہے کہ میں بیک کے حیران ہو گیا کہ بار مولا علی شیر خدا ہی کھلوتے ہوئے اے مولا علی شیر خدا کھلوتے نے او یارا جنہ دیاں گلہ خود نبی پاک علیہ السلام کرنا آدھرہ اور بھی حدیث پاک سن لے حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک دی راویاں نے حرمانیاں نے آقا کریم علیہ السلام نے حضرت علی المرتضی شیر خدا نو ایک لشکر دینا روانہ فرمایا حرمانیاں نے جدو حضور نے حضرت علی نو لشکر دے روانہ فرمایا واپس آن وچ دیر ہو گئی جدو واپس آن وچ دیر ہوئی کہ نبی پاک نے ہاتھ اٹھا لے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم لا تمتنی حتی ترینی علیہ اللہم لا تمتنی ترینی علیہ ابن عساکر پہ پڑھنا جلد نمبر 42 صفحہ نمبر 337 میرے نبی نے دعا کی تھی یا اللہ اونی دیر تک منوں وصال نہ دیویں جب تک میں اپنے ویر علی نو نہ ویکھ لواں یارا جیدیاں گلاں خود نبیاں دے امام کر دیون جیدیاں گلاں خود آقا کریم علیہ السلام کر دیون سنی اس ہستی دا ذکر کیوں نہ کرے اسی تے پھر انجی آکھاں گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو بولو علی علی بولو بولو ذرا علی علی کو تیرے دکھ مک جان کے جی علی علی کو علی علی کو تیرے دکھ مک جان گے غم تے طوفان تے تھا ڈیرا چک جان گے علی علی کو علی علی کو بولو علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو علی علی کو تیرے دکھ مک جان گے غم تے طوفان تے تھا ڈیرا چک جان گے علی علی کو علی علی کو اور علی تے دیوانے آنے علی تے دیوانے آنے محفل لائیے یا اللہ جڑا بندہ بولے ہے ایسے سال انہوں مولا علی تے دردی حاضری نصیب فرما دے علی تے دیوانے آنے علی تے دیوانے
من محفل لائیے ہر پاس رب دی رحمت چھائیے ہر پاس رب دی رحمت چھائیے علی دے دیوانے ہر دور وچ رہن گے علی دے دیوانے ہر دور وچ رہن گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو بولو علی علی کو تیرے دکھ مک اور توجہ نہ سننا جننے جننے پیار مولا علی نال پالیا تو سارے انہوں پیار ہے نا علی المرتضی نال ہے نا جننے جننے پیار مولا علی نال پالیا سمجھو کہ جنتاں دا ٹکٹ کٹا لیا جننے جننے پیار مولا علی نال پالیا جننے جننے پیار مولا علی نال پالیا سمجھو کہ جنتاں دا ٹکٹ کٹا لیا علی دے دیوانے کدی دکھ بھی نہ سہن گے علی دے دیوانے کدی دکھ نہیں سہن گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو بولو علی علی اور توجہ نہ سننا جنوں جنوں ملیا سہارا مولا علی دا اسی اپنے مقدرہ تے نال کرنے ہیں اسی آنے سانو علی دا سہارا کئی آنے نے سانو کسے دے سہارے دی ضرورت نہیں میں کہا چلتے انہوں نہیں تینا صحیح جنوں جنوں ملیا سہارا مولا علی دا ہر تھا تلوں دائے او نارا مولا علی اللہ جنوں جنوں ملیا سہارا مولا علی دا ہر تھان لگائے نعرہ مولا علی دا نعرے لان والے صدا نعرے لاندے رہن گے نعرے لان والے صدا نعرے لاندے رہن گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو بولو علی علی کو تیرے دکھ مک اور سارا جگ جان دائے مقام مولا علی دا سارا جگ جان دائے سارا جگ جان دائے سارا جگ جان دائے مقام مولا علی دا سیاہ سا جپنائے نام مولا علی دا ایسے ہی گھرانے والوں ایسے ہی گھرانے والوں خیر صدا پہن گے ایسے ہی گھرانے والوں خیر صدا پہن گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو علی علی کو تیرے دکھ مک سنو ذرا حدیث پاک آقا کریم دے ارشاد سنے ہوں ایک روایت سننا حضرت سیدنا امام احمد ابن حنبل رضی اللہ تعالی عنہ آپ دا قول آپ فرمند ابن عساکر دندر امام ابن عساکر نے قول نقل کیتا امام احمد ابن حنبل دا امام احمد ابن حنبل فرماندے نے ما جاء لأحد من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من الفضائل ما جاء لعلی ابن ابی طالب حضرت امام احمد ابن حنبل فرماندے نے کسے بھی صحابی دے بارے
انہیں فضائل نہیں آئے جنہیں فضائل مولا علی دے بارے وچ کتاباں وچ درج کیتے گئے. جتنے فضائل حضرت علی المرتضیٰ دے بارے درج کیتے گئے. آؤ ہن در آخر چ میں ایک روایت پیش کرنا چاہنا. بس اس روایت ایک گھنٹہ کو لگنا ہے. صرف ایک روایت ہے. اس تو بعد انشاءاللہ اجازت تواڈے کول لینی. اس روایت وچ حدیثاں بھی ہونگیاں تے قرآن دیاں آیتاں بھی ہونگیاں. کیونکہ تسی سات چاک والے جڑنا تسی آندے بھی مولوی چوکھی نکے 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 کر کے سنادا کوئی بڑا جا واقعہ ایک کوئی سنائے. تو میں بھی پھر آج بڑے سارے واقعہ دی تیاری کر کے آیا. ایک کوئی ہے بس. اس حدیث پاک دے راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. اے وہ ابو ہریرہ نے جڑے آندے سن میں جو سننا میں نے بھول جاندا. تے نبی پاک علیہ السلام نے انج بک بھر بھر کے تے پائے تے فرمایا چوک کے سینے نہ لا لے. فرماندے نے خدا دی عزت دی قسم ہے جدوں چوک کے سینے نہ لایا جو بھولیا سی وہ بھی سارا کچھ ذہن وچ آ گیا. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے مدینے دی گلی ادھروں آندے نے مولا علی دروازہ مصطفیٰ تے پہنچے صلی اللہ علیہ وآلہ وسلم. مولا علی شیر خدا آئے حضور دے دروازے. ادھر دوسری گلی چوں حضرت سیدنا صدیق اکبر آئے. وہ بھی آ کے دروازہ مصطفیٰ تے کھڑے ہو گئے. دووے جدو حضور دے یار حضور دے غلام آقا کریم دے دروازے تے کھڑے ہوئے نا سلام ایک دوسرے نو کیتا. سلام دا جواب لیا تو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے علی علی جی جناب صدیق دروازہ کھڑکاؤ. کی کہندے نے اور تسی جو پائی آباد نے توڑے جو دروازے چلے جان دو بندے تکلوتا ہوئے بوا اسی تک کدی آکھے نہ چل یار اے بڑا ہے اے کام نہیں جاندے کوشش کر دی بھی جڑا آگے ہوئے فٹافٹ کھڑکا دے ہوئے. پر حضور دے غلام سن عقیدت تے محبت آلے حضور دے بوئے تے پہنچے نا. ادھر حضرت علی بھی کھلوتے نے تے نال حضرت ابو بکر صدیق بھی. حضرت ابو بکر صدیق پتہ ہے کہندے نے علی بوا کھڑکاؤ سرکار دے دروازے تے دستک دیو. حضرت علی کہندے نے نا جناب میں تواڈے تو سبقت نہیں لے سکتا. تسی دروازہ کھڑکاؤ تسی بوا کھڑکاؤ. حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا تسی بوا کھڑکاؤ. حضرت علی شیر خدا کہندے نے نہیں جناب تسی بوا کھڑکاؤ. حضرت سیدنا صدیق اکبر بولے فرمان لگے نہیں جناب دروازہ تسی کھڑکاؤ دروازے تے دستک تسی دیو. کیوں کہ میں تواڈے تو سبقت نہیں لے سکتا. اگے ہو کے تسی دروازہ کھڑکاؤ. حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نو جدو حضرت سیدنا ابو بکر صدیق کیا تسی بوا کھڑکاؤ حضرت علی بولے کہندے نے نہیں جناب تسی بوا کھڑکاؤ. تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جڑا جملہ بولیا وہ سننا ذرا. حدیث پاک دے الفاظ جو حضرت علی دی زبان مقدس سے جملے نکلے وہ سننا ذرا. اپنا ایمان تازہ کرنا تے پوری روایت لکھوا کے فریم کرا کے گھر وچ ٹنگیا جے آؤندے جاندے پڑھیا جے تے لطف اندوز ہوندے رہے جے. حضرت سیدنا مولا علی شیر خدا بولے آپ نے فرمایا پیارے صدیق میں اس بندے تے سبقت کی میں لواں جدے متعلق نبیان دے امام نے فرمایا سی حضور نے فرمایا سی ما طلعت الشمس ولا غربت من بعدی علی رجل افضل من ابی بکر الصدیق. حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ بولے فرمان لگے پیارے صدیق میں اس بندے دے اگے ہو کے کیویں دروازے تے دستک دیاں جبکہ میں خود اپنے کناں نال سنے ہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حضور نے فرمایا میرے تو بعد اے سورج ابو بکر تو افضل کسے بندے اتے طلوع نہیں ہویا
مقصد کی اے ابو بکر صدیق تہاڈی شان بڑی بلند و بالا ہے جناب تسی دروازے تے دستک دیو جدو حضرت سیدنا مولا علی شیر خدا نے اتنا جملہ بولیا ہے اگوں ابو بکر صدیق بولے فرمان لگے نا پیارے علی میں تھوڑے تے سبقت نہیں لے سکدا جناب میں پہل کی میں کر سکنا ہوں جبکہ میں خود نبی پاک دی زبان مقدس چوں سنے ہوئے آقا کریم نے فرمایا حضور نے فرمایا اوتی تو خیر النساء لخیر الرجال حضور نے فرمایا لوگو سب تو بہترین لڑکی سب تو بہترین دنیا دی عورت دا نکاح میں بہترین بندے یعنی علی نال کر چھڑیا ہے فرمایا علی تو ہاڈی شان بڑی بلند و بالا ہے جناب تسی دروازے تے دستک دیو سیدنا صدیق اکبر بولے فرمان لگے نا پیارے علی میں کیویں سبقت لے سکنا جبکہ میں خود مصطفیٰ دی زبان مقدس جو سنے ہیں حضور نے فرمایا من ارادہ ان ینظر الى صدر ابراہیم الخلیل فلینظر الى صدر ابی بکر الصدیق حضرت علی المرتضی بولے فرمان لگے پیارے صدیق اے میں کیویں سبقت لے جا سکنا وا جبکہ میں مصطفیٰ دی زبانی چوں سنے حضور نے فرمایا جیدا اے ارادہ ہوے جیڑا اے چاہندا ہوے کہ حضرت ابراہیم دا سینہ ویکھنا چاہندا ہوے فرمایا میرے یار ابو بکر صدیق دا سینہ ویکھ لوے فرمایا جناب تسی دروازے تے دستک دیو کدوں اتنا جملہ حضرت مولا علی بولے آئے حضرت صدیق اکبر بولے فرمان لگے پیارے علی میں تھوڑے تو سبقت کی میں لے جا سکنا جبکہ میں خود اپنے کنہ نل سنے نبی پاک نے فرمایا من ارادہ ان ینظر الى آدم فی علمہ و الى نوح فی فہمہ و الى ابراہیم فی حلمہ و الى یحییٰ بن زکریہ فی زہدہ و الى موسیٰ بن عمران فی بدشہ فلینظر الى علی بن ابی طالب حضرت ابو بکر صدیق بولے فرمان لگے علی میں اس بندے تے سبقت کی میں لے جا سکنا جدے متعلق میں سرکار کو سنے حضور نے فرمایا لوگو جن نے حضرت آدم علیہ السلام دا علم ویکھنا ہے میرے علی دا علم نو ویکھ لو ہون ذرا لفظہ والغور کردہ جائیں تا ایمان پیدا کردہ جائیں حضور نے فرمایا من ارادہ ان ینظر الى آدم فی علمہ فرمایا جنہیں آدم علیہ السلام دا علم ویکھنا ہوئے و الى نوح فی فہمہ کہ جنہیں حضرت نوح علیہ السلام دی فہم و فراست ویکھنی ہوئے و الى ابراہیم فی حلمہ کہ جنہیں ابراہیم علیہ السلام دی بردباری ویکھنی ہوئے جنہیں ابراہیم علیہ السلام دا حلم ویکھنا ہوئے و الہ یحییٰ بن زکریہ فی زہدہ کہ جنہیں حضرت یحییٰ علیہ السلام دا زہد تے تقوی ویکھنا ہوئے و الہ موسیٰ بن عمران فی بدشہ کہ جنہیں موسیٰ کلیم اللہ دی طاقت ویکھنی ہوئے فلینظر الہ علی بن ابی طالب فرمایا جنہیں اس سب کو جب ویکھنا ہوئے فرمایا میرے یار علی المرتضی نو ویکھ لو اللہ فرمایا جنہیں آدم علیہ السلام دا علم تکنا ہوئے آدم علیہ السلام دا علم کی سی اللہ کریم نے فرشتیانوں کیا انہا چیزاں دے نا دسو فرشتے بول کیا کھن لگے یا اللہ لا علم لنا سبحان اللہ اس تو ہولی کہہ لو تھا گیا اس تو بھی ہولی کہہ لو سبحان فرشتے بول کیا کھن لگے آنے لا علم لنا
إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. بول کے عرض کر دینے یا اللہ تو جو سانو دسیا ہے اسی بس اوہی جان لیا، اس تو علاوہ کچھ نہیں جان دے. اللہ نے اوہی چیزاں چکی آدم علیہ السلام دے سامنے رکھیاں. فرمایا آدم تسی دسو. جدوں آدم علیہ السلام دے سامنے چیزاں آئیاں، آدم علیہ السلام نے فر ساریاں چیزاں دے نام بیان کیتے. جدوں آدم علیہ السلام سب چیزاں دے نام دسے، اللہ کریم نے فرمایا قال انی أعلم ما لا تعلمون. فرشتے ہو میں تھانو آکھیا نہیں سی جو میں جاننا تسی نہیں جان دے. فرمایا دیکھو میرا آدم انہیں سب چیزاں دے نام گنا دیتے نے. فرمایا اسجدوا لآدم، فرمایا آدم نو سجدہ کرو، آدم نو سجدہ کرو، فرمایا آدم نو سجدہ کرو. کلندر لاہوری بولیا، علامہ اقبال شاعر مشرق بول کے آنے نے، آپ بول کے آنے نے فرشتہ کہہ کر نہ پکارو میری توہین ہوتی ہے، میں مسجود ملائکہ ہوں مجھے انسان ہی رہنے دو. فرمایا آدم علیہ السلام دا علم ہوئے جیدے سامنے فرشتے بھی ہاتھ جوڑ کھلوتے، یا اللہ سانو نہیں پتہ انہا چیزاں دا. میرے نبی نے فرمایا جنہیں آدم نبی دا علم ویکھنا ہوئے علی دا علم ویکھ لو. آپ نے فرمایا وَإِلَىٰ نُوحٍ فِي فَهْمِهِ، جنہیں آدم حضرت نوح علیہ السلام دا فہم و فراست ویکھنا ہوئے علی نو ویکھ لوے. جنہیں حضرت ابراہیم علیہ السلام دی بردباری ویکھنی ہوئے علی نو ویکھ لوے. جنہیں یحییٰ علیہ السلام دا زہد دے تقوی ویکھنا ہوئے علی نو ویکھ لوے. کتب احادیث تواریخ چاندے حضرت یحییٰ علیہ السلام جنگلاں بھی جا کے اتنا روندے سن اکھاں وچوں پانی مک جاندا سی، خون دیاں ندیاں چل دیاں سن. میرے نبی نے فرمایا جنہیں یحییٰ علیہ السلام دا تقوی تے زہد ویکھنا ہے میرے علی دا زہد تے تقوی ویکھ لو. پھر فرمایا آقا کریم علیہ السلام نے فرمایا وَإِلَىٰ مُوسَىٰ بِنْ عِمْرَانَ فِي بَطْشِهِ، فرمایا جنہیں موسیٰ نبی دی طاقت ویکھنی ہوئے میرے علی دی طاقت ویکھ لوے. جنہیں موسیٰ نبی دی طاقت ویکھنی ہو. موسیٰ نبی دی طاقت تسی سارے جان دئی ہو کیوں بھائی؟ موسیٰ علیہ السلام دی طاقت حدیث شریف جاندہ ہے، بخاری شریف حدیث ہے، دیگر حدیث دیاں کتاباں. اسرائیل علیہ السلام پہنچے حضرت موسیٰ علیہ السلام، السلام علیکم یا نبی اللہ وعلیکم السلام، کیویں آئے؟ حضور روح قبض کرنا. فرمایا اور آگے آئے انج مارے، پورا تھپڑ نہیں مارے، پورا تھپڑ نہیں بجا. دوجے بیلیاں دا مولوی انہوں نے لکھا ہے کہندہ پورا تھپڑ نہیں بجا، صرف 2 پوٹے بجے، 2 پوٹے اکھ نکل گئی. جدو ڈیلا نکلیا نا باہر. اچھا اتھے میں ایک مغالطہ کٹ دیا، بڑی توجہ نہ سنے. ساڑھے کئی یار دوست بیلی جڑے نا آندھے نے تسی آندھے نبی نور ہے تے نور نو تے کدی کوئی زخم ہی نہیں پہنچ دا تے نبی پاک علیہ السلام دے تے دند زخمی ہو گیا. میں کیا اسرائیل دے بارے کی خیال ہے؟ اسرائیل علیہ السلام دے بارے کی خیال ہے؟ تو آنا زخم ہونا تے پورا ڈیلا ہی باہر نکل آیا، آنکھ باہر نکل آئی. فرمایا آگیا ہے نا انج مارے ڈیلا باہر، آنکھ باہر نکل گئی. اللہ دی بارگاہ جی فرمایا لیں جان تواڈے فیصلہ آباد دے خطیب ہوندے سن، فیصلہ آباد علامہ افتخار الحسن زیدی، وہ نا لاہور ختم نبوت کانفرنس ہی ہوتے انہوں نے بڑا جملہ بولے، آج بھی یوٹیوب تے جملہ ہے. انہوں نے جدو اللہ دی بارگاہ اسرائیل پہنچے نا اللہ فرمایا روح لیں کٹ، یا اللہ تو آنا لیں میں تے اپنی بچا کے نکلے. وہ تے نبی بڑا ڈٹ ہے، وہ تے کو مار دا ہے. آقا کریم نے فرمایا جنہیں موسیٰ نبی دی طاقت ویکھنی ہوئے نا علی دی طاقت ویکھ لو. ہائے ہائے
اور حدیث نے بچاؤں دا ایڈے غصے والے نبی سن موسیٰ علیہ السلام اگر ایک مکہ غصے چاہ کے آسمانہ نو مار چھڑن 7 آسمان ٹکڑے ٹکڑے ہو کے بکھر جان میرے نبی فرمایا جنہیں موسیٰ نبی دی طاقت ویکھنی ہے علی دی طاقت ویکھ لے میں کہا چوکیاں گلہ نہیں اپنیاں بیگانیاں کتاباں پڑھ او خیبر دا بوا جنہوں 40 بندے رل کے ہلان دے رہا نہ ہلیا علی نے 2 پوٹا نہ چوکے سوٹ چڑھا سی انہوں علی علم ارتدہ کہلے اللہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت سیدنا ابو بکر صدیق نے جدوں حضرت علی دے فضائل گنے حضرت علی بولے آپ نے فرمایا پیارے علی میں اگے ہو کے بوا کی میں کھول سکنا ماں جبکہ میں خود نبیان دے امام دی زبانی چوں سنے ہوئے آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا کہ اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں ایک منادی ندا دے کے آکھے گا اے ابو بکر تو بھی جنت وچ چلا جا تے جننے جننے بندے تیرے نال محبت کر دینے انہاں نو بھی ساریاں نو جنت وچ نال لے جا اے ابو بکر میں سبقت کی میں لے جا سکنا تسی اگے ہو کے دروازے تے دستک دیو حضرت ابو بکر صدیق نے جدوں مولا علی شیر خدا دا جملہ سنیا آپ بول کے کہنے لگے جناب کہ میں بھی اس بندے تے اگے سبقت کی میں لے سکنا جب کہ نبیان دے امام نے حنین دے مقام تے خیبر دے مقام دے اتے آقا کریم دی بارگاہ دے اندر کھجوراں تے دودھ دا تحفہ پیش کیتا گیا کہ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا علی نو بلاؤ جدوں علی آئے تے پیارے علی جدوں تسی حضور دی بارگاہ وچ آئے سو تے آقا کریم نے فرمایا سی حاضی ہدیۃ من الطالب الغالب الی علی ابن ابی طالب فرمایا اے علی اے تیرے رب دی طرفوں اس رب دی طرفوں جڑا طالب بھی ہے تے غالب بھی ہے ہادہی ہدیتن اے تیرے رب والوں تحفہ آیا ہے تیرے رب والوں تحفہ ہے حضرت علی کہنے نے میں اس بندے تو اگے ہو کے دروازہ کی میں کھولا جنہوں رب بھی تحفے گھلے اے پیارے علی تسی اگے ہو کے بوا کھڑکاؤ حضرت علی بولے فرماندے نے نا جناب کہ میں ہو سکتا میں اگے ہو کے بوا کھولا جبکہ میں تے نبیان دے امام دی زبانی چوں سنیا سی حضور نے ایک دن تھانو فرمایا سی انتا یا ابا بکرین عینی اے ابو بکر تو تے میری آنکھیں اے ابو بکر تو تے میری آنکھیں کہ جناب جنہوں نبیان دے امام اپنی آنکھ آکھن میں اگے ہو کے کی میں بوا کھڑکا سکنا ہوں حضرت ابو بکر صدیق نے فرمایا پیارے علی جے تساں اے سنیا ہے تے سنو پھر میں بھی حضور کولوں کچھ سنیا ہویا جے ہاں جناب دسو کی سنیا جے فرمایا قیامت دا دن ہوئے گا آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا علی المرتدہ اے جنت دی سواری دے اتے بے کے جدوں آنگے جنت دی سواری دے بے کے آنگے تے لوگ اینا دے چہرے والوے کے آکھنگے کیا اے کوئی نبی آ رہا ہے کہ منادی ندا کر کے آکھے گا او لوگو اے نبی نہیں آ رہا بلکہ نبی دا ویر علی آ رہا ہے اے نبی دا ویر علی المرتدہ شیر خدا آ رہے ہیں جدو حضرت ابو بکر صدیق گل کیتی ہے کہنے نے جناب میں کیویں بوا کھڑکا سکنا وا تسی اگے ہو کے دروازے تے دستک دیو حضرت سیدنا علی المرتدہ شیر خدا بولے فرمان لگے جے اے گل تے سنو میں بھی سرکار کولوں کچھ سنیا ہوئے ابو بکر کہنے نے پیارے علی دس کی سنیا ہی حضرت علی فرمانے نے میں آقا کولوں سنیا حضور نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا میرے واسطے ایک ممبر رکھیا جائے گا کہ میری بارگاہ دے اندر رضوان جنت آئے گا ہاتھ دے وچ اے جنت دے جہنم دیاں چابیاں دے گچھے لیا کے رکھے گا کہ کہے گا سونیا اے جنت دے دوزخ دے سب دروازیاں دیاں چابیاں اللہ والوں لے کے تھاڈے ول آیا تے اللہ فرماندا سونیا اے چابیاں اپنے یار ابو بکر نو دے دیو اونوں آکھو جدا دل کردائی اونوں دوزخ جان دے جنوں دل کردائی جنت دا ٹکٹ عطا فرما دے
فرمایا پیارے اے پیارے اے صدیق میں کیویں تھاڈے تو اگے ہو کے دروازہ کھٹکھٹا سکنا وا اے جناب تسی دروازے تے دستک دیو جدوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے اتنا جملہ سنے ہیں آپ نے فرمایا علی سن لو کہ تساں اے سنے ہیں کہ میں میاں آقا کریم علیہ السلام آپ دی زبان مقدس دے وچوں حضور دی زبان مقدس وچوں سنیا سی آقا کریم نے فرمایا میری بارگاہ دے وچ جبریل امین آئے تے اللہ دا میرے ول سلام لے کے آئے نے جبریل میری بارگاہ چاہے کہندے نے سونیا میں اللہ دی بارگاہ وچ تھوڑے ول اللہ دا سلام لے کے آیا ہولی ہولی نہیں اچھی بولو اللہ دی بارگاہ وچ تھوڑے ول اللہ دا سلام لے کے آیا تے نالے اللہ دا پیغام لے کے آیا آقا نے فرمایا جبریل دس اللہ دا کیڑا پیغام لے کے آیا ہے جبریل عرض کر دینے سونے اللہ دا پیغام ہے اللہ فرماندہ ہے سونے توجہ اللہ فرماندہ ہے سونے اللہ فرماندہ ہے سونے میں تیرے نال بھی پیار کرنا وا علی نال بھی پیار کرنا وا میں تیرے نال بھی پیار کرنا علی نال بھی پیار کرنا آقا نے جدوں جبریل کولوں رب دا پیغام سنیا حضور نے فوراً سجدہ کیتا حضور نے سجدہ کیتا سجدے چو سار اٹھایا تو جبریل کہنا سونے اللہ پہ فرماندہ ہے اے محبوب میں تیری بیٹی فاطمہ نال بھی محبت کرنا جدوں حضور نے ایک جملہ سنیا ہے تے آقا کریم علیہ السلام نے پھر سجدہ کیتا سجدے کر کے جدو سر اٹھایا تو جبریل کہنے نے سونے اللہ فرماتا ہے میں تیرے نواسے حسن حسین نال بھی محبت کرنا آقا نے ایک جملہ سن کے پھر سجدہ کیتا ابو بکر کہنے نے پیارے علی جنہاں نے اللہ پیار کرے میں سبقت اس بندے تو کیویں لواں بوا تسیں کھڑکانا ہے جناب بوا تسیں کھڑکانا کھڑکاؤ بوا تو آڈے میرے ورگا بندہ ہوندہ تے انہوں کو گل کر کے واپس ٹر گیا ہوندہ پر ایک علی ہے دوسرے صدیق اکبر نے ہائے ہائے اللہ اکبر کبیرہ حضرت سیدنا ابو بکر صدیق نے جدوں ایک جملے بولے حضرت علی فرمان لگے پیارے صدیق جے اے گل لے تے پھر اگلی گل بھی سنو جناب علی دسو حضرت علی المرتضی بولے فرمایا میں آقا دی زبانی چوں سنیا سی حضور نے فرمایا سی لو وزینا ایمان ابی بکر بی ایمان اہل الارض لرجاہ علیہم حضور نے فرمایا سی اگر سارے زمین والے دا ایمان ایک پلڑے وچ رکھ کے تو لیا جائے کہ ابو بکر دا ایمان رکھ کے ایک پلڑے وچ تو لیا جائے کہ صدیق دا ایمان والا پلڑا پھر بھی بھاری ہو جائے گا جناب نانا تسی اگے ہو کے دروازہ کھٹکھٹاؤ جدو حضرت ابو بکر صدیق جملہ سنیا آپ نے فرمایا سن لو اے پیارے علی جب تسی اے سنیا تے میں بھی حضور کو کچھ سنیا ہویا ہے آکھن لگے جناب دسو تساں کی سنیا ہے حضرت ابو بکر صدیق فرمانے نے میں آقا کریم علیہ السلام دے کولو سنیا آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا علی تے علی دی اولاد جنتی سواریاں تے بے کے جائے گی جنتی سواریاں تے بے کے جدو جنت تل جائے گی سب تو اگے اگے علی دی سواری ہوئے گی لوگ پوچھن گے اے کون ہے جڑا سب تو اگے اگے جا رہے ہیں تے ہم منادی ندا کر کے آکھے گا ہاذا حبیب اللہ ہاذا علی بن ابی طالب او لوگو اے اللہ دا محبوب بندہ جدا نام علی ہے فرمایا جناب بھائی عابد لنگر شریف پکے تے یہ سارا لنگر نہ کیا
یہ سارا لنگر بابے عبدر روف ہی کھانا کی خیال ہے؟ یہ تمہوں نعرہ مارنا نہیں ہوتا کسی نے شبیر شاہ صاحب رحمت اللہ علیہ ایک منٹ تسی مارنا جی میری گل سن وہ سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ علیہ انہوں قوالی کرن رہا سا وہ سارے تے وہ ڈھولکیاں بجائی جان تے نالے آکھن مدینے چلے مدینے چلے مدینے چلے تے وہ پچھلے جڑے سن نا سارے چپ کر کے بہ رہے وہ اگلے ہی آکھی جان مدینے چلے مدینے چلے وہ ایک بندہ کوئی ڈاکٹر ساجد صاحب ورگا سیاںا جایا انہیں آکھیا اے مدینے چلے مدینے تے تساں نہیں جانا وہ تے چلے نے وہاں جی یہ جان آئے نا سی پچھوں چاڑھن واسطے آیا انہاں تے مینوں لگدا ہے بھئی یہ تقریر سنن صرف کلا بھائی عبدر روف ہی آیا ہے کوئی نعرہ پچھوں بھی کوئی بندہ کو مار چھڑا کرو کہ اے سو پائی تساں بھائی تقریر کاری طیب کرنی تے نعرہ عبدر روف مارنا صرف آج ہون بزرگوں مارو جی نعرہ ہون نعرہ مارو اچھی مارو آواز نہ لو زندہ باد زندہ باد یا جدو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت علی دی شان بیان کی تھی حضرت علی بھی بول پہ فرمان لگے صدیق سنو جو تساں آقا دی زبانی چو سنے ہیں کہ میں بھی سرکار کو سنے ہوئے جناب دسو تساں آقا دی زبان مقدسی چو کی سنے ہیں سیدنا مولا علی شیر خدا فرمانے نے اے پیارے صدیق سن میں آقا کو سنے ہوں حضور نے فرمایا قیامت دا دن ہوئے گا جنتی جنت بھی جا رہے ہوں گے کسے نو ایک بوئے وچوں آواز پوے گی کسے نو دو بوئیاں وچوں آواز پوے گی کسے نو تین دروازیاں وچوں آواز آئے گی کسے بوئے چوں آواز آئے گی اے نوید احمد ادھروں گزر کسے نو آواز آئے گی بشیر احمد ادھروں گزر تے آقا کریم فرماندے نے ابو بکر میرا غلام ایسا ہے جنوں جنت دے 8 بوئیاں چوں آواز آئے گی صدیق جتھوں دل کردا ہی جنت چلا جا اے پیارے صدیق میں تھاڑے تو پہل کیویں کر سکنا وا اگے ہو کے تسی دروازے تے دستک دے چھڑو جدوں اتنا جملہ سیدنا صدیق اکبر سنے ہیں کہ سیدنا صدیق اکبر نے فرمایا اے پیارے علی نانا میں بھی تھاڑے بارے آقا دی زبانی چوں کچھ سنے ہاں پیارے صدیق دسو کی سنے جے حضرت صدیق اکبر فرمانے نے اے پیارے علی میں آقا دی زبان مقدسی چوں سنے سی حضور نے فرمایا سی آقا کریم نے فرمایا سی بین قصری و قصر ابراہیم الخلیلہ قصر علی بن ابی طالب حضور نے فرمایا جدو جنت دے اندر محل بنن گے فرمایا ایدر میرا محل ہوئے گا ایدر جد الانبیاء خلیل اللہ دا محل ہوئے گا اینا دعا دے درمیان وچ علی المرتضی دا محل ہوئے فرمایا میں کیویں سبقت لے سکنا جناب اگے ہو کے تساں ہی کھڑکانا ہے بوئے اس تو ہولی بولو جناب دروازہ تسی کھٹکھٹانا حضرت سیدنا علی المرتضی نے جدوں صدیق اکبر دے جملے سنے نے فرمایا سنو پھر جناب میں بھی سرکار کو سنے جناب دسو کی سنے آجے حضرت علی المرتضی فرمانے نے میں آقا کریم دی زبان مقدسی چوں سنے آسی حضور نے فرمایا ہر روز آسمانہ تے رہن والے فرشتے نگاہ زمین وال کر کے صدیق تیرا چہرہ ویکھ دے رہی دے فرمایا پیارے صدیق میں تھاڑے تو اگے ہو کے کیویں دستک دے سکنا وا اگے ہوو تے تسی دروازے تے دستک دیو آؤ سنا ہن رب دا قرآن شروع ہون لگا ذرا محبت نہ بولو سبحان اللہ اے جناب تسی دروازے تے دستک دیو سیدنا صدیق اکبر بولے فرمان لگے نانا پیارے علی میں اگے ہو کے دروازے تے دستک کیویں دے سکنا وا جب کہ تسی نبی دے گھر والے ہو تو ہاڈے بارے چ اللہ نے قرآن نازل
نازل انج فرمایا ہے جدوں تہاڈے دروازے تے یتیم آئے مسکین آئے جدوں قیدی تھاڈے بوئے تے آئے کہ تسی انہوں خیرات عطا کرو کہ اللہ قرآن بنا کے نازل فرمائے اللہ فرمائے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جناب اللہ تھاڑی شان دے اندر اے قرآن دیا آیتاں نازل فرمائیاں نے اے جناب اگے ہو کے تسی دروازے تے دستک دیو جناب میں تھاڑے تو پہل نہیں کر سکدا جدوں سیدنا مولا علی شیر خدا نے حضرت صدیق دا جملہ سنیا ہے کہ حضرت علی بولے ہن سامنے بھی تے علی المرتضی کھڑے سن فرمایا صدیق میں اس بندے تو پہل نہیں کر سکدا جدی شان وچ اللہ نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون تہاڈی شان اندر اللہ نے قرآن نازل فرمائے جناب تسی بوا کھڑکاؤ حضور دے دوویں یار جیوں لگے ایک دوجے دیاں شانہ بیان کرن کیسا سہانا ویلا آئے گا در مصطفیٰ تے ایک کھلوتے مرتضی دوسرے کھلوتے نے صدیق با وفا دوویں سرکار دے غلام دروازے اگے کھڑے تسی بوا کھڑکاؤ نہیں جناب تسی کھڑکاؤ نا میں سرکار کروں تھوڑی شان وچ اے جملہ سنے آندے نے میں انج سنے دوویں یار ایک دوجے دیاں تعریفاں تے شانہ بیان کر دیں اللہ فرمایا جبریل ہائے ہائے جیڑا بندہ آجے تک بھی نہیں بولیا انہوں بھی بول لینا چاہیے ان تو سبحان اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا ویکھئی مدینے دی گلی یا اللہ میں کلہ ہی نہیں ویکھدا پیا جنت دے سارے فرشتے مدینے دی گلی وچ نظراں لا کے بیٹھے ہوئے جنت دے سب فرشتے آسمانہ تے رہنے والے سب فرشتے زمین والے ویکھ دے پہنے آئے ہائے ویکھ دے پہنے زمین والے یا اللہ حکم ہوئے فرمایا جبریل ساری رات لنگ جانی ابوا کسے بھی نہیں کھڑکانا ساری رات گزر جانی ہے اے بوا کسے بھی نہیں کھڑکانا یا اللہ پھر حکم فرمایا انج کر ہن تو ٹر جا یا اللہ میں کی کراں فرمایا محبوب دی بارگاہ چ جا کے کو سونیا تیرے دوویں یار بار بوئے کے کھلو کے ایڈی محبت نال ایک دوجے دیاں شاناں پہ بیان کر دینے سونیا اج انہاں نوں بوا کھڑکانا ہی نہ پوے سونیا تسی آپ ہی کھول چھڑو ہائے ہائے سبحان زندہ باد زندہ باد آئی جے چاسی این جندہ جے نبی دے یاراں دا ذکر الحمدللہ نا سی کار والیاں دے گستاخاں نا سی در والیاں دے گستاخاں الحمدللہ ساریاں دی عزت کرنے والے فرمایا جبریل میرے حبیب نو جا کے کو سونیا انہاں تے بوا نہیں کھڑکانا محبوب آپ ہی جا کے دروازہ کھول دیو میرے نبی اٹھے کنڈی کھولی دروازہ کھولیا سامنے ویکھیا ادھر صدیق اکبر ادھر علی المرتضی جدو دعا یاراں نے ویکھیا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے فرمایا وعلیکم السلام کہ میری سرکار نے دعا یاراں نو پڑھ کے آئے ہائے علی تے صدیقوں نے جنہوں میرے نبی پڑھ کے اپنے سینے نہ لایا ہویا ہے جن
جنوں نبی پڑھ کے سینے نہ لان انہوں صدیق و علی کہنے نے اگے جملہ سنے گا تو ایمان وجد کرے گا میرے نبی پڑھ کے سینے نہ لا کے صدیق دی پیشانی چمی ہے پھر علی المرتضیٰ دی پیشانی چمی ہے دعا یاران دی پیشانی چم کے میرے نبی نے فرمایا او میرے یارو اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت میں محمد دی جانے فرمایا اگر ساری زمین دے اگن والے درخت اونا دیاں کلمہ بن جان ساری زمین دے سمندر دریا اونا دا پانی اگر سیاہی بن جائے تے زمین و آسمان والے سارے بے کے تو ہڈیاں شانہ لکھن لگ پہ سب کچھ مک جائے گا تو ہڈیاں شانہ پھر بھی نہیں جے لکھیاں جانے گی اللہ اکبر حق اللہ اکبر ایک باری سارے ذرا بولیے ہاں سبحان اللہ میرے جی نہیں سویرے بھی جمعہ ہے اللہ تواڈے ذوق نو سلامت رکھے گرامی قدر حضرات ایک بات آخر سماعت فرماؤ حضرت علی المرتضیٰ سب آکھو رضی اللہ تعالی عنہ ولیاں دے تاجدار نے کنہ دے تاجدار او کھلو جاؤ پتر او کھلو جاؤ او میرا ہی نہیں اتھے ہی رہنے اچھا 2 منٹ کھلو جاؤ ایک منٹ مسئلہ دا اللہ اکبر حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ تاجدار ولایت نے تاجدار سارے بولو نا تاجدار ولایت نے میں نقشبندی تے مجددی حضور مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ جنہوں نے مجدد الفسانی کیا جاندہ ہے مجدد پاک کیا جاندہ ہے مجدد اعظم کیا جاندہ ہے آپ فرماندے نے لوگوں اتنی دیر تک جملہ سننا ساڑھے بزرگاں دا حضور مجدد پاک رضی اللہ تعالیٰ نے فرماندے نے لوگوں اتنی دیر تک کوئی ولی نہیں بندہ جد تک مولا علی دی مور نہیں لگ جاندی تے میں رانا جڑے آندے جی ساڑھے بھی ولی میں کہا تسی پہلے علی نو تو مان لو علی نو مان دے نہیں تے آندے جی ولی میں کہا وڑا تے ہو سکدا تو اڑے جو ولی نہیں ہو سکدا صحیح بات جے دل بچ بغض ہوئے علی پاک دا حضور دی آل دا بغض ہوئے یزید دے نال تو پیار دیاں پنگا چڑھائیں یزید نو تو امیر المومنین آکھیں تو تو آکھے جی ساڑھے ولی میں کہا نا پتر پولے جا انج نہیں ہو سکدا میری سرکار دا فرمانے فرمایا من ابغضنا اہل البیت فہوا منافقن حضور نے فرمایا جڑا ساڑھی اہل بیت نہ بغض رکھے فرمایا وہ بندہ منافق ہوندا ہے تے منافقہ جو ولی کتھوں جمعے آقا کریم نے فرمایا من ابغضنا اہل البیت حشرہ اللہ تعالی یوم القیامت یہودیہ او کما قال فرمایا جڑا ساڑھی اہل بیت نہ بغض رکھے گا نا فرمایا قیامت والے دن اللہ اس بندے دا حشر یہودیاں دے نال کرے گا یہودیاں دی پارٹیش کھڑا ہے گا تو الحمدللہ اسی علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولایت دے قائل ہاں میں تے دس دیتا بھئی ساڑھے مجدد پاک فرماندے نے ولی بن دئی ادوں میں جدوں علی پاک دی مہر لگ جاندی ہے جدوں مہر علی پاک دی لگے تے دنیا چ بھی کامیابی تے حشر چ بھی آخری ایک 2 منٹ دی روایت سن لو میرے نبی دا سی بوا لمبی نہیں بس مکان لگا لمبی نہیں روایت ہاں جی لنگر آ گیا ہوں تو آڑے تے لنگر دے درمیان زیادہ دیر جی اجی آ رہے اچھا پرنڈا تو کوئی گال نہیں ہے روایت دے گھنٹے دی لے جانے جی جی ٹھیک جی میں انشاءاللہ
حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ مدینہ شریف دی گلی چاہ رہے ہیں، ادھروں حضرت ابو بکر صدیق آ گئے، ادھروں حضرت علی، ادھروں ابو بکر صدیق، دووے جدو حضور دے غلام آئے نا، حضرت سیدنا ابو بکر صدیق نے جدو مولا علی دا مکھڑا ویکھیا نا، کدا مکھڑا؟ ہولی ہولی بولو، اس تو بھی ہولی، کدا مکھڑا ویکھیا؟ ان میری طرف ویکھنا، سامنے علی آئے سے، ادھر صدیق اکبر آئے، علی پاک سامنے جدو کھڑے ہوئے نا، ابو بکر صدیق ویکھنا تو مسکران لگ پائے۔ حضرت علی پاک نے اپنے سجے نظر ماری، کھبے پیچھے دھیان ماریا، نہ کوئی اگے نہ پیچھے نہ سجے نہ کھبے، کوئی بندہ نظر نہیں آیا، سامنے صدیق کھلوتے نے آپ دے سامنے۔ حضرت علی کہندے نے پیارے صدیق کی گل ہے جناب، خیر تے ہے؟ کہندے نے جناب خیر ہی ہے، تو جناب نہ کوئی سجے نہ کھبے نہ آگے نہ پیچھے کوئی بندہ بھی نہیں، تو میں تو گل بھی کوئی نہیں کی، تسی مسکرائے کیوں ہو؟ حضرت صدیق کہندے نے پیارے علی مسکرایا اس واسطے ہیں تہاڈی ایک شان دی گل یاد آ گئی سی، تہاڈی ایک شان دی گل یاد آئی سی تے تاں مسکرایا۔ اچھا میری شان دی گل کی جناب؟ حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا پیارے علی، من نبیاں دے امام دی زبان مقدس چوں سنیا سی، امام الانبیاء نے فرمایا قیامت دا دن ہوئے گا، جنت وچ او بندہ جائے گا جدی پرچی تے مور علی دی لگنی ہے، جنت وچ او بندہ جائے گا جدی پرچی تے علی مور لانگے، جنہوں علی ٹکٹ دینگے۔ جدوں اتنا جملہ حضرت صدیق اکبر بولے آئے، علی پاک بھی مسکرا پے، فرمان لگے پیارے صدیق جب تساں اے جملہ سنے ہیں تے میں بھی کچھ سرکار کو سنیا ہوئے، پیارے اے علی دسو کی سنیا جے؟ سیدنا علی المرتضی کہن لگے اے پیارے صدیق میں سنیا سی نبیاں دے امام فرمایا سی علی جنت چو جائے گا جنہوں جدی پرچی تے تسی مور لاؤ گے، پر علی میرے غلام یاد رکھی او دی پرچی تے مور لانیاں جدے دل وچ میرے صدیق دی محبت ہوئے گی، جدے دل وچ میرے صدیق دی محبت ہوئے گی او دی پرچی تے مور لائی۔ میں تے پھر انج آکھاں گا سارے یار نبی دے عاشق شانہ جدا جدا نے، سارے یار نبی دے عاشق شانہ جدا جدا نے، شک والی گل ہے کیڑی رنگیا ہے مصطفیٰ نے، شک والی گل ہے کیڑی، شک والی گل ہے کیڑی رنگیا ہے مصطفیٰ نے۔ حضور دے سارے غلام عزت والے، عظمت والے، شان مقام اور بلندیاں والے نے، آقا کریم دا ارشاد گرامی ہے، فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم او کما قال، فرمایا میرے سب صحابہ ستارے دی مانند نے، جدی اقتداء کرو گے ہدایت آ جاؤ گے۔ لے جی تو آڈا انتظار ہے، آج فرمایا میرے تمام صحابہ ستاریاں دی مانند جدی اقتداء کرو گے ہدایت پا جاؤ۔ صحابہ دی گل آئی تو فرمایا ستاریاں دی مانند نے، تو جدو اہل بیت دی واری آئی فرمایا انہا مسالہ اہل بیتی کا مسالہ سفینہ نوح، ہونتے لنگر نیڑے وے، فرمایا میری اہل بیت دی مثال انجے جی میں نوح علیہ السلام دی کشتی ہے، جی میں نوح علیہ السلام دی، میں کیا درہ اونا بندیاں نو پوچھ جڑے بندے کشتیاں وچ سفر کر دینے، کشتی دا تے تاریاں دا آپس وچ کنیکشن کیے، کشتی دا تے ستاریاں دا آپس وچ جوڑ کیے، کنیکشن کیے، انہاں دا آپس وچ رابطہ کیے۔ سن درا میرے نبی نے فرمایا
فرمایا میری اہل بیت دی مثال کشتی نوح دی طرح فمن رکبا نجا فرمایا جڑا وچ بہ گیا نجات پا جائے گا فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم فرمایا میرے صحابہ ستاریاں دی مانند نے جدی اقتدا کرو گے ہدایت پا جاؤ گے کشتی تے ستاریاں دا پسچ کنیکشن رابطہ کی ایک میں دسنا چاہنا پرانے دورے جدو بابے ایک کشتیاں جی سفر کر دے سن تے ستاریاں نو ویکھ کے راہ تلاش کر دے سن فلانا تارا ادھر ہے فلان علاقہ اس پاس ہی ہوئے گا فلان تارا ادھر نکلیا ہے فلان علاقہ ادھر ہے اے جڑا کشتی چ پوے تے آکھے جی میں کشتی چ بہ گیا تے پار لگ جاؤں تے میں ستاریاں والے ویکھنا ہی نہیں علاقے دا تعین ہی کوئی نہیں پتہ نہیں جانا کتھے وے جڑا کشتی چ بہ کے ستاریاں والوں منہ پھرے گا پانی وچ ہی پھردا رہے گا اونوں رجاعت کوئی نہیں ملنی تے جڑا آکھے اسی بس ستاریاں نو ویکھاں گے کشتی وچ اسی بہنا ہی کوئی نہیں او بھی گمراہ ہو کے رہ جائے گا اے نجات اونوں ملنی ہے جڑا کشتی وچ بہ کے ستاریاں وال نظر رکھ کے اے جاندا ہوے اے بریلی دے غیرت مند امام مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑے مزے دا جملہ لکھیا آپ فرماندے نے اہل سنت ہی کہا ہے بیڑا پار اصحاب حضور اہل سنت ہی کہا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بھی ابن عساکر نے تاریخ مدینہ دمشق کے جس روایت نے لکھیا 42 نمبر جلد اندر حضور نے فرمایا علی دو جماعتاں ایسیاں ہون گیاں جڑیاں تیری وجہ تو جہنم جان گیاں حضور میری وجہ فرمایا ہاں حضوروں کون فرمایا ایک ہون گے جڑے تیری تنقیس کرن گے تیرے بارے چ مندہ بولن گے فرمایا وہ بھی جہنم جان گے ایک ہون گے جڑے تیری شان بڑی بڑا چڑھا کے بیان کرن گے تینوں رب دی شان تک ملا دیں گے فرمایا وہ بھی جہنم میں جان گے دو وے جان گے جہنم میں تے جنت وچ کیڑا جائے گا فرمایا جڑا تیرے نال محبت انج کرے جویں میں دسے ہے تو الحمدللہ سی حضور دے غلام انج ہی حضرت علی نال محبت کرنے جویں مصطفیٰ کریم نے بیان فرمایا ہوا ہے اللہ دی پاک بارگاہ چ دعا ہے اللہ میری تہاڈی سب دی حاضری اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے